دے دیو کوئی شے ہن کہ میں جاواں کم تے انج ای۔ اوہناں نوں وی کھواؤنیاں نیں روٹیاں۔ خانہ خراب، ایس اولاد نالوں تے لگدا بوجھے چوں پیسے وی کڈھ لئے ایہناں نے۔ خانہ خراب دے بچیا۔ السلام علیکم۔ تیرا خانہ خراب ہووے، تیرا بیڑا غرق، کٹ پینا، مرن جوگیا، کدھر جائی جا رہیا ایں؟ او توں بریک لا، میرے ٹانگے وانگوں بغیر بریکوں چڑھی آؤنی۔ ہویا کی آ؟ میری گل سن ادھر آ کے۔ کی ہویا؟ تیرے پتر میرے گھر چ پا لیا وٹا۔ وٹا؟ ہاں۔ کڈا کو؟ ایڈا سی۔ میرا منڈا نکے روڑے ماردا، وڈا روڑا مارے کبوتر مر جاندا۔ ایہہ توں جھوٹ بولیا۔ میرا منڈا نکے نکے روڑے ماردا، وڈا روڑا ماردا ای نہیں۔ میری گل سن، اگر میری وج جاندا اکھ چ تاں فیر؟ ہائے ہوئے، خدا نہ خواستہ تیری وج جاندا اکھ تے۔ ہاں۔ توں ہو جانا سی کانی۔ ہاں۔ تے پورے محلے نے کہنا سی، بلقیس زیرک منڈیا ککانی آ۔ ایہہ گل مینوں کوئی چنگی لگنی سی؟ آ میرے بھڑولیا۔ میں صدقے جاواں تیرے ہاسیاں تے، تیرے ہاسے ویکھ کے مینوں لگدا کہ تیرے چوں وی میرے تن چار منڈے ہو ای پینے نیں۔ او ویسے کتھے ہن، ایہہ تاں دسو۔ توں ہاں کر۔ ہاں۔ ویاہ کر میرے نال، کی آ؟ تیرے ہاسے دسن ڈئے، تیرے ولوں ہاں ای اے۔ ہاں جی، میری گل سنو نا۔ ہاں جی۔ ایہہ تے گل میں سوچ لتی اے۔ ہاں۔ ہے نا؟ میری گل سنو، تیرے پتر ماراں گی ڈنڈے۔ تے گل اوتھے ای رہنی۔ کیوں؟ توں مارو میرے منڈیاں نوں ڈنڈے نا۔ ہاں۔ اوہناں دے توڑوں ہتھ پیر۔ ہاں۔ تیرے تے ہو جو پرچہ۔ ہاں۔ توں ٹر جو جیلے۔ ہاں۔ تیریاں جوان بھیناں رلن گیاں دربدر۔ ہاں۔ آہ گل مینوں کوئی چنگی لگنی؟ ہاں، میں سوچ لتا اے۔ کی؟ میں سمجھ گئی۔ کی؟ تیرے پتر نوں لوانا شکایت۔ کتھے؟ تھانے جا کے۔ تھانے نہ جائیں۔ کیوں؟ پنجاب پولیس کٹدی انج جیویں ثواب دا کم اے۔ نہ، تھانے نہ جائیں، تیری مہربانی آ، میں سمجھا لینا۔ ہاں۔ او تینوں تے پتہ بن ماں دے بچے نیں۔ جنہاں بچیاں دیاں ماواں مر جان، وگڑ ای جاندے نیں۔ 18 سال ہو گئے نیں میری بڈھی مریاں۔ کی پروگرام ای؟ تیرا وی نہیں ہویا، میں وی ڈنڈا پھیری جانا۔ توں مینوں ایہہ دس، کی چاہنا ایں؟ تینوں پتہ ای اے میرے ببو گوشے۔ توں چاہنی اے میرے منڈے تیریاں بھیناں نوں نہ چھیڑن؟ ہاں، میں چاہنی ہاں۔ تے میرے نال دو کلمے پڑھا، آپ ای اوہ ماسیاں ہو جان گیاں۔ تیرا خانہ خراب ہووے تے بیڑا کرے۔ جیویں توں کہن ڈئی، مینوں لگدا ہو جانا۔ کعبہ تے تیری لتاں ہووے۔ کوئی گل نہیں، سہرا کیہڑا گوڈے تے بنھنا، منہ تے بنھنا۔ اوہ وی میں ٹھڈے مار کے اندر کر پانی۔ دفع کر توں ایہو جیہے کم نوں، توں تھانے نہ جائیں۔ ہاں۔ میں منڈے سمجھا لاں گا، ٹینشن نہ لئیں۔ میں تھانے جاواں گی، جاواں گی۔ نہ جائیں، بڑا بھیڑا لگدا بندہ، تے جڈی سوہنی توں ایں، اوہناں نے تینوں چھیتی چھڈنا وی نہیں۔ اوہناں نے پلیوں چرس پا کے تینوں اندر رکھنا کہ ویکھدے رہواں گے۔ میری نا تمیز نال گل سن نا۔ امی ایں توں میری؟ توں کی چاہنا، مینوں دس نا۔ کی چاہنا ایں؟ میں دساں گا، توں مندی نہیں۔ بلاواں مولوی؟ کیہڑا مولوی؟ جنازہ پڑھاؤن والا نہیں، نکاح پڑھاؤن والا۔ ٹھڑکیاں میرے نال گلاں نہ کر، سمجھ آ رہی اے؟ بابا بڈھا ٹھڑکی میرے پلے پے گیا اے۔ توں ٹینشن نہ لے، پر تھانے نہ جائیں۔ ہاں۔ منڈیاں نال میں آپ نبڑ لاں گا، میں اوہناں نوں سمجھاؤنا۔ میں تھانے جاواں گی، جاواں۔ نہ، تیری مہربانی بلقیس، نہ جائیں، نکل۔ ہاں، میں تھانے چلی آں فیر۔ او نہ جائیں تھانے، میں سمجھا لاں گا اوہناں نوں۔ نہیں، میں تھانے چلی۔ او تیرا بھلا ہو جائے، نہ جائیں۔ خانہ خراب ایس اولاد دا۔ ایہہ جو تھانے ٹر جاوے تے چٹے جھاٹے نہ ہون، میں تھانیاں دے دھکے کھاواں گا۔ اج ایس اولاد دی خیر کوئی نہیں۔ اج جان دے ایہناں نوں، اج نہیں۔ ابا، مئیے سردائیاں بدام، کیا بات ہیگی اے۔ ایتھے بڑے مزے آؤنے۔ ہاں، کی پکا ابا؟ چھتر۔ توں کھا لے۔ نہیں، نہیں، تینوں نہیں کنڈے کھادے او۔ اوئے ابا، کی ہو گئی؟ تینوں میں دسنا کی ہویا۔ اوئے ابا، اوئے جا صدقہ دے ابا۔ کیوں؟ کاکے بھلوان نوں ماریا ای۔ ہاں جی۔ اوئے، اوئے، ابا کی ہو گئی؟ ادھروں۔ ابا نہ مار یار۔ کن اے۔ ابا نہ یار۔ یار کی؟ او ابا۔ میں تیرے نال۔ کاکے بھلوان تے آ چکن دیا، تینوں پتہ ای نہیں ہیگا۔ کی؟ خسرے دی تے کاکے بھلوان دی بددعا عرش تک جاندی۔ ڈب کے مر جا، ڈب کے مر جا۔ ابا نہ مار۔ لاہ جھگا۔ ابا، ہویا کی؟ جھگا لاہ، تینوں میں دساں۔ ابا نہ مار یار، میں یتیم۔ توں پنجو کھیڈنا؟ ابا، میں یتیم آں۔ اچھا، ہیں؟ اوئے توں یتیم ایں تے میں تیرا ماما واں اوئے۔ لاہ جھگا۔ اچھا ابا۔ لاہ، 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 لاہ۔ نہ مار۔ ابا نہ وگڑدا، ہاں۔ تے کوئی وی نہیں سی وگڑدا۔ ابا، ہاں۔ توں میرا ابا نہ ہوندا، ہاں۔ فیر میں ہونا سی؟ میں ہونا، توں کتھوں ہونا سی؟ میں ای تیرا ابا۔ پھڑ کے رکھ، رکھ گل۔ کاکا بھلوان، ابا۔ مینوں پتہ اے۔ توں نہیں چھڈنی۔ توں وڈا ایں ساریاں توں، توں نہ وگڑدا، ایہہ وی نہیں وگڑدے۔ آ لین دے دوجیاں نوں وی۔ ماشاءاللہ، اوئے بلڑ گیا۔ او کی حال ای؟ تہاڈی والدہ نال میرا نکاح سی، واقف نہیں سی میری۔ ہاں، ساڈا ابا ٹائپ۔ ابا ٹائپ۔ مینوں مارے ابا۔ تینوں مارے؟ ہویا کی اے؟ بلقیس کار وٹے کون ماردا؟ کڈا وٹا سی؟ ایڈا بڑا۔ ایہدا ای؟ ایہدا ای، ایہدا ای، ایہدا ای۔ اوئے ابا، مینوں مار، مینوں۔ نہیں چھڈنا۔ مینوں کیوں مارنا؟ توں نہ وگڑدا، ایہہ وی نہیں وگڑدے۔ کاکا۔ ایہہ وی پھڑ اے۔ یعنی دنیا دے بہت پتر نیں جیہڑے پیو نالوں 6-6 سال وڈے نیں۔ تیری غلطی، توں بعد چ جمیا۔ ایہہ نہ میں تینوں دساں۔ بھاویں اوہ کہوے وجنیاں تینوں نیں۔ توں نہ وگڑدا، ایہہ وی نہیں وگڑدا۔ چک کے رکھ۔ تینوں میں کہیا چھڈ۔ ابا۔ ہاں؟ بالٹی پھاڑن چوری اے۔ جیہڑا مرضی کہوے، وجنی تینوں، پھڑ۔ ابا، تینوں پتہ کیوں بہتا ماردا ای؟ کیوں؟ میرا ہے ای نہیں۔ توں وی میرا ہے نہیں۔ گندی اولاد ساری۔ میں تیرا نہیں۔ نہیں۔ میں صوفی دا۔ توں ساری زندگی کھادا میرا تے ہن صوفی دا۔ آ لین دے او تیجے نوں وی۔ خانہ خراب۔ میری ڈور کبوتری۔ او ماموں جی، کی حال اے؟ او خیر اے؟ اوئے بنگلہ دیشی بے غیرتا۔ ادھر۔ کی مسئلہ کی اے؟ دس رہیا تینوں، ادھر ہو۔ کی گل اے؟ کی مسئلہ کی اے؟ کی اے؟ کوٹھے تے کون چڑھیا رہندا؟ میری پراپرٹی، میں ای چڑھنا اے۔ بلقیس کار وٹے وی توں مار۔ کی گل اے؟ ہیں؟ کی مسئلہ اے؟ میں تیرے توں صرف اس لئی ڈرنا، توں اک واری مینوں لڑیا، مینوں 4 دن ڈھپن نہیں گئے۔ ابا بنیا پھردا ای وڈا۔ وڈا؟ ہاں۔ توں بعد چ بدلہ لویں، چل۔ ابا جی نے تینوں مارے نا، توں کہہ کہ یہ دل مانگے اور۔ پھڑو کن۔ کن پھڑو۔ آپا کن پھڑ لا، پھڑ لا۔ بے غیرتا کسے جہان دیا۔ کن پھڑو۔ تے پھڑو۔ پھڑن لگی آں، کی ہو گیا؟ پھڑ۔ ایہہ میں گوڈے پھڑے سن، آدمی پھڑے سن۔ پھڑو۔ ابا کہہ رہیا پھڑو۔ ابا، زیادتی اے۔ کاہدی؟ سنگِ مرمر دے اُتے کوڑا سٹن ڈئے۔ اوئے، اوئے، چائنا دے بدمعاش، ایہہ غیرت مند پیو دا خون نہیں، غیرت مند دا۔ مینوں تاں شرم آندی کس بے غیرت نے تینوں جمیا اے۔ میرے پیو نوں کہندے کس بے غیرت نے جمیا؟ ہاں جی۔ تینوں کسے کنجر نے جمیا؟ توں میری وکالت نہیں کر۔ میرے پیو بارے گل نہیں کرنی، میں تینوں دس تا ای۔ او چھڈ دے، اوہدا وی اوہی اے۔ انھی ماں دی، او ماں دا خصم گندا کر چھڈیا۔ آ صرف تیری ہے۔ توں نہ وگڑدا، ایہہ وی نہیں وگڑدے۔ پھڑ کن۔ ایہہ میں اصیل ککڑاں نال صدقے دا ککڑ وی کھڑا کر تا ای۔ توں اصیل ککڑ اے؟ میرا چھری۔ کی اے؟ کی اے؟ ابا جی۔ ہاں جی۔ ایہہ جیہدا ہیگا اوہنوں دے آؤ۔ دے آؤ، میرا ہی اے، میرا ہی اے۔ دے آؤ۔ ابے دا ہی ویکھ، میری صورت رلدی، تہاڈی رلدی اے؟ اوئے پھڑ کن اوئے، ایویں نہ ایکس رے مشین بن۔ فون نہ ماریں۔ کیوں؟ لوکاں نے کہنا ہندو مسلم فسادات شروع ہو گئے۔ آ لین دیو چوتھے نوں وی، خانہ خراب دیو پترو۔ رمی۔ ایتھے کھلوتے رہندے او ڈاکٹر قدیر صاحب؟ ہاں جی، ایہہ موبائل غلط بن گیا، دوبارہ بناؤنا۔ کم تے وی جایا کرو۔ ایہہ کی؟ Cycle stand? ہاں جی، ٹوکن لاؤن والا چاہیدا اوتھے۔ ذلے شاہ۔ کائی کو مارتا رے، ہاں؟ اے نام تھکیا گیا، اے مارنا سالا، اے مارنا، اے نام، اے مار سالا، اے مارنا، ہاں، مار سالا۔ اے مار سارے سالا۔ شاہ رخ اے تے کولے فلم دے اینڈ تے اگ لگ گئی سی۔ کی اے؟ بڑا کم اے۔ میں تہاڈیاں لتاں بھن دینیاں، اگے توں کیتا۔ چلو، شاباش۔ چل، ایڈا توں فواد چوہدری۔ کی اے؟ کن پھڑو۔ مینوں نہیں پھڑنے آندے کن۔ ڈب کے مر جاؤ، چار جماعتاں پڑھے ہوندے، تمیز ہوندی، کن کنج پھڑی دے۔ کن۔ آ ویکھ، اک ہتھ انج واڑی دا، ہاں۔ آ دوجا انج واڑی دا، ہاں۔ انج پھڑ لئی دے۔ شالامار میلے تے لاؤ۔ ایدھر آ۔ ایدھر آ۔ جڈا کمزور گھوڑا، دماغ والے تھک جانے۔ ایہہ گھوڑا ساری زندگی توں تہاڈا بوجھ چکن ڈیا اے۔ ابا جی، ایہناں دوواں نوں کن اوتھے پھڑاؤ۔ ہاں جی۔ لوکاں نوں پتہ لگے کہ گلبرگ کدھر اے تے یوحنن آباد کدھر اے۔ شکلاں ہی نہیں رلن ڈیاں، مینوں لگدا اولاد نہیں، مکس اچار اے۔ تینوں کسے نے کہیا سی پہلے تہہ کے شرف جم؟ او بھائی۔ پھڑ لا اے کتا شرف۔ ایہہ کی رکھیا اے؟ جگہ بڑی ودھیا بنی سی، سوچ مذاق نہیں کرنے۔ او بھائی۔ ابا، میں تیرا وفادار ہاں۔ آہ سارے جنے نیں، سارے تیرے نال بے وفائی کردے نیں۔ اچھا جی۔ ہاں جی، وڈا پلاٹ لتا تیرے لئی میں۔ کتھے؟ وڈے قبرستان۔ اوئے، کوئی پیو اے تے اوہنوں قبرستان دا کہندے۔ قائم علی شاہ صاحب، مینوں یقین اے، مینوں تہاڈے ولوں خیر دی خبر نہیں۔ ابا۔ ہاں۔ توں ساڈا پیو ایں۔ شکر اے من گئے۔ اسیں تینوں انج نہیں ویکھنا۔ ہاں۔ ایہناں کپڑیاں توں مینوں بہت برا لگنا۔ اچھا جی۔ نواں سوٹ سوایا تیرے لئی چٹے رنگ دا۔ میں صدقے جاواں، کتھے ای؟ کرماں لکھا رہیا۔ کرماں لکھا رہیا۔ کرماں لکھا رہیا۔ لعنت تہاڈی زندگی تے، ڈب کے مر جاؤ۔ سارا دن گھوڑا بابا، تہانوں پتہ کنی بو آندی اے۔ ابا، نواں پرفیوم لیا تیرے واسطے۔ کیہڑا؟ مشکبور۔ اوئے، اس نوں کہہ رہے ہو؟ اس کے ایس نوں۔ اوہ کہو کافتے وی۔ اس پیو نوں کہہ رہے ہو؟ شرم کرو، جیہنے تہانوں جمیا، پالیا، پوسیا، اوہدے لئی وڈا پلاٹ لیا قبرستان۔ ایہہ وڈا بھرا جے کلمہ لکھا رہیا میرے سوٹ تے۔ ایہہ ویکھ، مشکبور۔ ابا، ابے نوں تے پچھ لو، اوہنوں دفناؤنا کہ ساڑنا اے؟ ہے اک بے غیرت او تسیں۔ Thank you. نکی اچی کر اوئے۔ ہیں؟ نکی اچی کر۔ ابا، ایہہ اچی ہونی۔ کیوں؟ ایہہ آٹو دی اے۔ ایہہ آٹو دی اے۔ وچ میری سٹپنی کڈھ دیو۔ نکی اچی کر اوئے۔ ابا جی، کنی کُ کراں؟ بس۔ ایہہ فوکسی دی اے۔ نکی اچی کر اوئے۔ ابا، ایہہ کھوتا ریڑھی ایہدی نہیں ہوندی۔ مینوں یقین سی تیرے چ کوئی جدید گل نہیں۔ نکی اچی کر اوئے۔ سکوٹی اے۔ سکوٹی اے۔ سکوٹی اے۔ رولا تے تیرا ہونڈے والا۔ پھڑ کن۔ کی اے؟ کن پھڑ۔ پھڑ لینا، توں پرے جا۔ اک منٹ، کن پھڑ۔ او پرے ہو بھائی، پرے ہو، کن پھڑ، تسلی آئی اے، کنی بو آ رہی، پچھے ہو۔ بھائی، تہاڈا اپنا گریبان کھلا اے۔ او بھائی، صحیح کن پھڑ، مینوں لگ رہیا اوہ نال کی پھڑایا جے ایہنوں؟ کن پھڑائے نیں۔ اچھا، ٹھیک اے۔ آ لین دیو پنجویں نوں وی۔ خانہ خراب تے۔ توں بڑا تابعدار ایں، اچا ہوویں نا اوئے۔ ابا، تیرے گھوڑے نے سپ کھا لیا ای۔ جو میں کہتا اوہی ہونا، بس۔ ایویں جو تسی کہتا اوہی ہونا، کدی وی نہیں ہو سکدا۔ کیوں نہیں ہو سکدا؟ میرے ویر نیں، نہیں ہو سکدا۔ پر رہن دے 4 دن تھانے، پولیس دی کٹ کھان گے، ٹھیک ہو جان گے آپی۔ ابا جی۔ ہاں جی۔ جے تسی میرے ویراں نوں چھڈا کے نہ لیاندا، ہاں، میں روٹی نہیں کھانی۔ توں برگر کھا لیں۔ نہیں ابا جی۔ بریانی کھا لیں۔ نہیں۔ چھتر کھا لا۔ ابا جی۔ او مڑ جا، مڑ جا۔ خانہ خراب دھیے پترے۔ میرے ویراں چھڈا کے لیاؤ۔ او توں کی سمجھنی ایں، میں اوہناں نوں پیار نہیں کردا؟ اوئے ماں تے پیو دوویں بن کے پالیا اوہناں ظالماں نوں، پر جدوں لامھے سننا خون کھولدا میرا۔ اوئے نہ کریا کر بچیا اوہناں نوں اینا پیار۔ جس دن چھڈ کے گئے نا، کسے نے مڑ کے نہیں ویکھنا ظالمے تیرے ول۔ نہیں چھڈ کے جان گے، میرے ویر نیں تے میرے نال بڑا پیار کردے نیں۔ بڑا پیار کردے نیں۔ ہن آؤندے نیں نا تے اوہناں نوں سمجھا لئیں۔ ہن کوئی حرکت کیتی تے تھانیوں واپسی نہیں، ڈائریکٹ جیلے جان گے۔ اللہ نہ کرے ابا جی۔ اللہ نہ کرے۔ ابا جی۔ او چلاں واں منیجر صاحب۔ جلدی آ میرے ویراں نوں لے کے۔ جلدی آؤ ویراں نوں لے کے۔ تھانیدار نوں کہیا سی 2 دناں بعد چھڈ دئیں، خبرے کیوں نہیں چھڈیا۔ اوئے، ہل نا۔ اک اک شے نا۔ اوئے اوئے۔ لبھ کے سجائی اے۔ سجائی اے۔ جھوٹا لمے پا کے مینوں، ہائے، اوہناں بڑا کٹیا۔ تھوڑی دور جا کے مینوں روڑی اتے سٹیا۔ ہائے۔ پٹھا لمے پا کے مینوں اوہناں بڑا کٹیا۔ ہائے۔ تھوڑی دور جا کے مینوں روڑی اتے سٹیا۔ بڑی اوکھی کتیاں توں ستھن بچائی اے۔ اک اک شے نا۔ اوئے اوئے۔ ہائے، بڑا ماریا۔ ہائے۔ ایہدی وجہ توں مار پئی۔ ہویا؟ ایس ایچ او نے حوالات چ بند کیتا، اندر نھیرا ہویا۔ ہاں۔ تینوں پتہ نشئی سنگر، ہاں، گانا شروع کرتا ایہنے۔ بالو بتیاں وے ماہی ساکوں مارو سنگلاں نال۔ فیر؟ ایس ایچ او کہندا ایہناں نوں باہر کڈھ کے ایہناں دی فرمائش پوری کرو۔ بڑا ماریا بھینا اوہناں نے۔ ہائے، کتھے مار پئی؟ مینوں ماریا نہیں، کہندے توں پہلی دفعہ، ایہنوں کرنٹ لواؤ۔ ہائے۔ اوہناں نے کرنٹ لوایا تے اوہناں دی ساری بتی سڑ گئی۔ ہائے۔ ویرا، تینوں وی ماریا؟ نہیں۔ کیوں؟ مینوں تے بڑے عجیب طریقے نال ماریا۔ اوہ کیویں؟ مینوں لمے پایا۔ ہاں۔ ہائے۔ مینوں چھتر ماریا۔ ہاں۔ میں غائب۔ ہیں؟ اوہ لبھدے رہے مینوں، 1.5 گھنٹے بعد پتہ لگا کہ میں چھتر دے نال ہی چمبڑیا۔ فیر اوہناں نے طریقہ چینج کیتا۔ فیر چھتر لمے پایا، اتے ایہنوں ماریا۔ فیر کوئی پاندا کڈھ گیا اے۔ ابے نے اچھا نہیں کیتا۔ ہائے میں صدقے، تینوں وی مار پئی؟ اوئے مینوں تے سنگر سی مارن والا۔ ہائے ہائے، مینوں پٹھے لما پا کے کہندا، "ہم رضامند ہیں، تو بھی تو بند، میں اڑتی پتنگ اس مرد کی تو اک۔" میں کہیا ماں والا سنگر پنا چھڈ، پانجا مار۔ لالا، تینوں وی مار پئی؟ نہیں بھینا، مینوں تے جوس پیاندے رہے۔ تینوں جوس ہی پینا، تیری شکل ہی دھیاں دھیانیاں ورگی۔ او آئے ایہنوں بہت پئیاں ای۔ اوئے، ابا تیرا بیڑا ہی غرق ہونا ای۔ اوئے، دھوتی چھڈنا واں، زخم نوں لگدی، چیکاں نکل جاندیاں ای۔ دھوتی چکی رکھ، لوکی کہن گے سپائیڈر مین اے۔ اوئے، اوئے۔ کنی دیر پھوکاں مارے گا؟ سکھاں والا پکھا لوا لے۔ او میں لوایا۔ اچھا۔ اندرلی ہوا باہر آن لگ پئی سی۔ ایہہ بھلوان دی وجہ نال پئیاں ای۔ ہویا کی؟ ہائے میرا ویر بدمعاش، کی ہویا؟ ہاں جی؟ کی ہویا ای؟ دعوت ہوئی اے۔ ہاں جی، زاہد صاحب نے کیتی۔ اوہناں نے کہیا ای پتر نواں چھتر لیانا، اوہدی رننگ پوری کرنی۔ ہائے میرا ویر کڈا سوہنا اے۔ آئے بس فیر اوڈا ہی کچھ ہو گیا ای۔ ایہہ پھڑ لوو، ساڈے چ رل گیا، صحیح نہیں نکلنا۔ ہاں۔ دکھ کرو، تہاڈا پہلاں خراب ہویا۔ ایہہ وی اسی ایتھوں ہی پھڑیا سی۔ ہائے۔ ہاں۔ اک اک شے ہویا۔ چلو۔ بھیناں۔ ہاں ویرا۔ بھیناں۔ ہاں۔ پانی گرم کر۔ ہاں۔ کی کرنا اے؟ وچ بیری دے، ہاں جی؟ کی کرنا اے؟ میں نہانا اے۔ بیری دے پتے پا۔ ہاں۔ آ ویکھ تے سہی، پچھے کواباں والا پکھا لگن ڈیا۔ ہائے، کی کہی جاندے آ؟ بڑی خدمت کیتی اوہناں بدمعاش دی۔ ہائے۔ فیر کی؟ چھ ست بندیاں رل کے ماریا۔ اچھا۔ ایہہ اوہناں نوں کہندا میں مسلمان آں۔ ہاں۔ اوہناں نے کہیا کلمہ سنان نوں آیا، ایہناں نے فیر ماریا۔ اک اک شے اوہناں لبھ کے سجائی اے۔ مینوں لمے پا کے اوہناں روٹی بڑی کھوائی اے۔ بھینا۔ ہاں ویرا۔ وٹا گرم کر کے نا۔ ہاں۔ تے اوتھے اوتھے لا جتھے مینوں مار پئی۔ تیری بھین آ، کی کہی جانا اے؟ السلام علیکم جی۔ او کدھر گئے جے گھر آلیو؟ ہائے، کون آ گیا؟ او بسم اللہ کراں۔ ہائے، تسی؟ ہاں جی، میں۔ ویاہ توں پہلے ای؟ ویاہ توں پہلے کی ہوندا اے؟ میرے ابے دی اس گھر چ کوئی عزت اے؟ تے میں عزت خراب کرن ڈیا میں؟ کملیے، تینوں پتہ ای نہیں گا بئی۔ کی نہیں پتہ اے؟ کی کرن آیا ویاہ توں پہلے؟ تہاڈا میں جوائی بھائی آں۔ ساڈا نہیں وے، میرے ابے دا۔ او ابے دا ہویا یا تہاڈا ہویا، تے میں تیرا کھا ہوندا نا۔ اوئے آئیو، لال کافر آ گیا جی۔ آ میرا ویر ای وڈا۔ اچھا، ایہہ وڈا ویر اے؟ ہاں۔ چھوٹے کتھے نیں؟ اوہ وی آ رہے نیں تے آ کے پچھ لیندے نیں۔ اچھا۔ پچھن دے، پچھن دے، فیر کی اے؟ کی کرن آئے او ایتھے؟ تہانوں میں کہیا سی نا۔ پیار محبت دیاں گلاں کرن آیا، ہور کی کرن آیا میں؟ کیہڑیاں گلاں کرن آئے تسی؟ تینوں میں ویاہ کے ایتھے رہن نہیں دینا۔ کتھے لے کے جانا؟ باہر ملک لے جانا۔ کیہڑے ملک؟ امریکہ چک 42۔ امریکہ چک 42؟ ہاں۔ کیندے تے جانا اے؟ چنگ چنگ تے 100 رکشے والا میرا واقف ای۔ چنگ چنگ تے جانا، اوہ وی امریکہ؟ ہاں۔ میں جہاز تے جانا اے۔ جہاز تے میں بہندا نہیں ہووے۔ کیوں؟ کل میں جہاز دی چھت تے بہہ گیا، آہ ٹاہلی میرے کن تے وجی ہوئی۔ میں کہیا تیرے نالوں پیدل ٹھیک آ سی۔ نہ کریا کرو، میرے ویر آ جان گے۔ اللہ۔ ایہہ ویر نیں تیرے۔ ماشاء، دوویں اکٹھے کھلوو، تہاڈے چنگارے نکلن۔ جیلس ہو گیا نا ساڈا حسن ویکھ کے۔ کون آیا؟ بھینے، تسی 2 دن لیٹ ہو گئے، معافی نال۔ اسی کوڑے والا لا لیا۔ تسی آپ چکن ڈے پئے ہو۔ ایہہ کون اے جی؟ کون بھین اے؟ میں بھنویا تہاڈا۔ جنہوں ابا جی نے میرے واسطے لبھیا اے۔ نہیں! او تیرے منہ تے کہنی نہیں، کی ہویا وی؟ بدمعاش، کتھے تیری بدمعاشی؟ ایہہ ای؟ ہاں، ایہی او۔ تینوں سایا۔ اے چلو، لائن سدھی کرو، میں تہانوں آٹا دیاں۔ لگدا اے۔ تے توں کیہدے کول لیا؟ میں کتھوں کیچ کیتا ہیلی کاپٹر۔ میں کہیا بھینے، ایہہ کون اے؟ وے او جنہوں ابا جی نے میرے واسطے لبھیا، تہاڈا ہون والا بھنویا۔ ایہہ ساڈا بھنویا۔ آپ تنگ کیوں کیتا اتھے رب نے؟ ہیں؟ مار کپورے والی جھاتی اے کہ میرے نال دا۔ اوئے تے نہیں کہنا میں نہیں، میں چوری توں ای آ۔ ایہہ ساڈا بھنویا، عزت کرو بھنوئیے دی۔ ہاں۔ سروس ہاسپٹل دا سینئر مریض ای۔ ہاں۔ ایہنے نال ویاہ کرنا توں؟ ایہدے نال ویاہ کرنا ای۔ کیوں بھینا، ماں نے بددعا دتی سی، جا دھیے تیرا گھنڈ سور ای چکے۔ تے میں لالا کہیا سی نا، نکے ہوندے نالی چ ہتھ ماردی سی، ویکھ لے ہن گٹر چ ہتھ مارن نوں پھردی۔ بس ایہدے نال ویاہ کرانا ای؟ ہاں۔ او ایہو جیہا بندہ اپنے گھر جاوے، اپنے بچے ویکھ کے کہندے، "امی، رات والا بھائی فیر آ گیا۔" او بندہ گھر وی نہ جائے ماویں ہاں۔ اوئے، اسی تے تینوں دھوم دھام نال اسلام آباد ویاہنا سی۔ میں ایتھوں لے جانی، اسلام آباد ای لے جانی آ۔ توں ساڈی بھین نال ویاہ کرن ڈیا۔ ہاں۔ بھاویں سچی مچی ایہدی سکی بڈھی ایہدے منہ تے شاپر چڑھا کے چمی لیندی۔ جس طرح دی دھی بھین نوں سمجھایا کرنا، اوہنوں انج ای کرنی فیر۔ او تینوں ترس نہیں آیا ساڈی بھین تے؟ توں 2 مہینے ہور رہنا ہوندا، تیرا توا بننا سی۔ جے توا نہ بندا، فیر تیری بھین دا بندہ بننا سی۔ او تیری گرل فرینڈ دا کی بنیا؟ گرل فرینڈ، میں گیا کل اوہدے گھر۔ اچھا۔ میں وڑیا اوہدے گھر تے اگے پانی ای پانی۔ اچھا، سوئمنگ پول ہوئے گا؟ نہیں، گٹر بند سی اوہناں دا۔ میں پونا گھنٹہ لا کے میں گٹر کڈھیا۔ میں کہیا پیار محبت اپنی جگہ تے، ایہدا 250 وکھرا ہونا ای۔ واہ۔ لکی ڈرائیور نے مریم نواز صاحبہ نوں 25 لکھ روپیہ دتا اے۔ تے سارے ڈاکو سن لو۔ 25 ہور دے رہی اے، اوہناں نے کہیا مسلمان ہو جا۔ ہائے۔ لکی ڈیئر صاحب۔ لکی ڈیئر صاحب نوں زاہد صاحب نے، ہاں جی، عبداللہ سٹی والیاں نے اک 5 مرلے دا پلاٹ دتا اے۔ ٹھیک اے جی۔ تے اوہناں نے کہیا، "ایتھے مرے کتے توں دبنے نیں۔" تے لکی ڈیئر صاحب، تہانوں پتہ ایہناں نے گورنمنٹ تے پرچہ کیتا اے۔ کی؟ کہندے سانوں گٹراں چ بلب لوا کے دیو، تنگی ہوندی۔ منڈا تے ماشاءاللہ سائنسدان لگدا اے۔ سوہنا وی او۔ آہو، ایویں نہ سر چوں گوڈا کڈھن ڈیا۔ شکر کرو تہاڈے گھروں بندہ نہیں کڈھن ڈیا۔ بھین، ایہدے نال ویاہ کرانا ای؟ ہاں وے، ایہدے نال ای کرانا اے۔ اسیں لوکاں نوں کیویں کہواں گے کہ ساڈے وے بھین دی جنج جیہڑی 25 نمبر گٹر چوں آ رہی۔ کل لکی صاحب نے صدقہ سٹیا، چڑیلاں واپس کرتا۔ کیوں؟ کہندی، "بھراوا، اسیں آپس چ لین دین نہیں کرنا۔" اوہ کزناں سن میریاں۔ بھینے، منہ اودھر رکھو، جراباں دی بو آ رہی۔ اوہ لاچیاں لوچیاں کھائی دی نیں، اس کر کے ذرا۔ لاچیاں چوں جراباں دی بو آن لگ پئی۔ لاچیاں کھائی دیاں، قمیض لاہ کے چھت تے ستا، سویرے میں اٹھیا تے 150 کاں پھر رہے۔ میں کہیا، "کدھر؟" کہندے، "چپ کر، ساڈا مرشد ستا۔" کی گل، شہد مناں تہانوں؟ شہد اے۔ شہد، سموسے دی دکان جا کے کہندا، "ایہہ سموسا کنے دا؟" کہندا، "چک، تیری بھین لگدی، نکل ایتھوں۔" کل میں اوہناں دے گھر گیا، بھین نوں پیار دین، کہندا، "چک لے، تیری ہو گئی اے۔" ویکھ تے سہی، افریقہ دے جنگلاں چ ایہدی پھپھی پتے بنھ کے کردی اے، "جھنگا لالا ہو، جھنگا لالا ہو۔" تیرے پھپھڑ نے پرے لالا لالا بو لائی ہوندی اے۔ کی لائی اے؟ لالا لالا بو بو۔ ایڈے بھکھے ننگے نیں، اگ دے آلے دوالے ننگے پھردے، پیو بھن کے کھا جاندے۔ ویکھ تے سہی، ایہو جیہا ہفتیاں دا بولر ہوندا جے نکلدا۔ Come on faster. No, man, respect you, Pakistan, I love you. اچھا، اچھا۔ I love you, city, city. کی گل ہوئی؟ ماشاءاللہ، جراباں بڑیاں سوہنیاں پائیاں آ۔ اوہ جراباں نہیں، اصل پیر ای۔ آ پیر اے۔ اچھا۔ سعودیہ جا کے کہندا، "میں عربی ہاں۔" اوہنے کہیا، "نہیں، توں بتاؤ ایں۔" میری گل ہو رہی، بھین میری۔ راہ جاندیاں۔ اک منٹ ٹھہرو یار، فٹافٹ جا۔ کی کراں؟ گورمے تے جا۔ گورمے تے؟ ہاں، اوہناں نوں کہو جی لکی صاحب آئے نیں تے مینگناں دی یخنی دے دیو۔ توں پی لئی اے؟ اگے گورمے والے توں جتیاں پئیاں۔ کیوں؟ اوہناں دے بوہے اگے کھلو کے گاہکاں نوں کہی جاوے، "مٹھیائی میں بنانا۔" ٹیشن باتھ روم توں نکلی آ، چوڑے دا ایہدا منہ ویکھ کے ہاسا نکل گیا۔ اوہ چوڑا ایہنوں کہندا، "تینوں پیسے دیواں یا تیرے کول لواں اے؟" چل یار، تہاڈا اپنا مسئلہ سی کری۔ اچھا بٹ صاحب۔ او میری گل سنو اوئے۔ میری بھین نال شادی کرنی۔ نہ کہو اوہنوں کچھ، ابے نے سن لینا اے۔ ہاں، تیرا دل چڑھ جانا اے۔ وے کی مطلب اے؟ تہاڈا ہون والا بھنویا اے۔ انڈیا جا کے چھتر کھادے سن۔ کیوں؟ اوہ کالی ماتا نہیں؟ ہاں۔ کہندا میری امی اے۔ لکی صاحب، ایتھے پھر رہے او، انڈیا جاؤ، اوتھے کڑی منڈیاں دے نکاح پڑھایا کرو، متھے تے تن تلک لاؤ، جا کے نکاح کراؤ۔ کیویں؟ ایہہ چیں پٹاک دا بہت کڑنگا پائی آ، ترن تھوم تکنڈا دیسی ٹینڈے لال کتورے پار کلو تن سرفیاں تے ناٹے دے توڑے، تیری بھین دی آکھے تھوڑے گرو دی جے۔ اگے انڈیا چ جتیاں پئیاں۔ کیوں؟ اوتھے گیا، پھڑیا گیا، اوہنے کہیا، "کون اے؟" کہندا، "میں ہندو ہاں۔" کہندا، "ناں دس۔" اگوں کہندا، "ملک اجے۔" انڈیا واقعی ایہنوں کٹ پئی او۔ اوہناں نے کہیا، "توں کون؟" کہندا، "میں ہندو ہاں۔" اوہنے کہیا، "ساڈے پنج بھگواناں دے ناں دس۔" اگوں کہندا، "یسو پنجو ہار کبوتر ڈولی۔" انڈیا وچ چھتر کھادے۔ اوہ کیوں؟ اوہ کالی ماتا نیں جیہنے زبان باہر کڈھی آ۔ ہاں۔ اوہدی زبان تے لون لایا۔ ادھر سی پھر۔ بھلوان نوں وی انڈیا چوں پئیاں بدمعاش نوں۔ اچھا۔ موٹر سائیکل لے کے مندر چ وڑ گیا، اوہناں نے کہیا، "کدھر؟" کہندا، "بھگوان نے رینٹ تے پوائی۔" چلے، آؤ۔ اک گل سن لکی صاحب، ساڈی سسٹر نے شادی کرنی۔ ہاں۔ سانوں کوئی دوہڑا، کوئی چیز سناؤ۔ ہاں، سناؤ۔ او کنیں کانٹے پائے ہوئے نیں، ساڈے نالوں بٹن چنگے او جیہڑے سینے نال لائے ہوئے نیں۔ تینوں سینے نال لا کے تے کولا کر لئیے، ساڑ لئیے، اپنے آپ نوں تیزاب سٹ لئیے، تیرے نالوں چنگا۔ ایہنے چنگا ماہیا گایا، ایہنوں کلو بلیچ دیو، نہاوے۔ ہور کوئی اچی آواز چ ذرا، کوئی ہور اچی آواز۔ آ جاؤ، آ جاؤ۔ اسیں نا بھین میریے۔ ہاں۔ سپردِ گٹر۔